بے شمار لاتعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ والو جس مقام ذیشان نو میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت فرمایا ہے، اے مقام اللہ رب رحمان مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس اور عظیم البرکت کتاب دے وچوں دوسرا پارا پارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ اور سورت دا رکوع 19واں۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے بیان فرما چکے ہاں کہ اہل بیت دے اندر کون کون شامل ہے۔ نبی پاک علیہ السلام دیاں بیویاں بھی اہل بیت ہے، آپ علیہ السلام دی اولاد بھی اہل بیت ہے، تے او لوگ جنہ تے صدقہ حرام ہے او بھی اہل بیت ہے۔ ہن کچھ لوگ او نے کہ جنہاں نو حضور علیہ السلام نے اللہ کولو دعا کر کے اہل بیت اندر شامل کیتا ہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرماندیاں نے کہ پاک پیغمبر علیہ السلام نے ایک چادر مبارک اپنے اوپر لئی ہے، جناب علی المرتضیٰ آئے، آپ نے اس چادر دے نیچے بٹھا لیا، جناب حسنین کریمین آئے، آپ نے اپنی مزمل والی چادر دے نیچے بٹھا لیا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آئیاں، آپ نے چادر دے نیچے بٹھایا اور فرمایا اللہم ہؤلائی اہل البیت، اللہ آ میری اہل بیت ہے، اور او حسنین کریمین کہ جنہاں نو پاک پیغمبر علیہ السلام نے جنتی نوجوانہ دے سردار آکھی ہے، اور او حسنین کریمین کہ جڑے مسجد نبوی اندر آن تے میرے نبی خطبہ چھاڑ کے اپنے نواسیاں نو اٹھا لیا کردے سن، او جناب حسنین کریمین کہ جنہ دے بارے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
اللہ اے میرے دنیا اندر دو پھول نے، اللہ میں انہاں نال پیار کردا وا، عرشاں والے ربا جیڑے انہاں نال پیار کرن اللہ تو انہاں نال پیار کر۔ انج سمجھ لو کہ سیدنا حسن تے حسین نال محبت کرنا نبی پاک علیہ السلام دی بھی سنت ہے، عرش والے خدا دی بھی سنت ہے۔ انہاں دے نال پیار اور محبت کرنا جناب صدیق دی بھی سنت ہے، جناب فاروق دی بھی سنت ہے، نبی پاک علیہ السلام دے صحابہ دی بھی سنت ہے۔ میں انشاءاللہ اج دے اس خطبہ جمعہ دے اندر واقعہ کربلا شہادت سیدنا حسین بن علی رضی اللہ تعالی عنہما دے حوالے نال کچھ باتاں عرض کرنا چاہنا۔ حضرات اے او لوگ نے کہ جنہاں نے صبر دا دامن نہیں چھڈیا، ہر حال اندر صبر کر کے دکھایا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے بھی مومنہ دے بارے اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے او ایمان دا دعویٰ کرنے والے ہو، مدد منگنی ہے صبر کر کے تے نماز پڑھ کے۔ لوگوں کربلا دے میدان دے اندر میرے حسین نے نہ صبر دا دامن چھڈیا ہے تے نہ ہی نماز نو چھڈیا ہے۔ اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ بندیاں نو ازماندے نے، کدی اللہ جان لے کے ازماندے نے، کدی اللہ بندیاں نو قربت اندر مبتلا کر کے ازماندے نے، کدی اللہ بندیاں نو ازمائشاں اندر پا کے مبتلا کر کے ازماندے نے۔ فرمایا الذین اذا اصابتہم مصیبہ، کہ جدو اللہ والیاں مصیبت آ جاندی ہے، کوئی پریشانی آ جاندی ہے، تے کہندے نے قالو انا للہ و انا الیہ راجعون۔ جناب سیدنا حسن آئے، نبی علیہ السلام ممبر تے تشریف فرما لے، تے آپ علیہ السلام نے اپنے اگے بٹھایا اپنے نواسے نو۔ عمر تھوڑی ہے، آقا فرماندے نے اے میرے صحابہ، آ میرا نواسا حسن اے سردار مینو امید کہ کل مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا۔ لوگوں پھر او بھی وقت آیا ہے نا، میرے آقا علیہ السلام دنیا تو رخصت فرما گئے نے۔ جناب صدیق اکبر مسند خلافت جلوہ افروز ہوئے،
تقریباً 2 سال تک میرے صدیق نے خلافت کیتی ہے. پھر انہاں تو بعد پیارے فاروق آئے نے تقریباً 10 سال انہاں خلافت کیتی ہے. پھر میرے عثمان مسند خلافت جلوہ افروز ہوئے. تقریباً 12 سال تک جناب عثمان خلافت فرائض سر انجام دیندے رہنے. انہاں دی شہادت تو بعد جناب علی المرتضی آئے نے. 5 سال تک انہاں نے مسند خلافت فرائض اثر انجام دیتے نے. تے اس دوران دے اندر بڑے ہی فتنے اٹھے نے, بڑیاں ہی لڑائیاں ہوئیاں. جناب علی دی کتے سیدہ عائشہ دے نال جنگ ہوئی ہے, کتے سیدنا امیر معاویہ دے نال جنگ ہوئی ہے. اے بڑیاں دیاں لڑائیاں سانو انہاں وچ نہیں آنا چاہیدا. ادھر بھی جنتی صحابہ ادھر بھی جنتی صحابہ اختلاف پہ جاندے نے. حضرت زبیر سیدہ ماں جی عائشہ اے الگ نے, حضرت علی المرتضیٰ دی فوج الگ نے. جناب علی دنیا تو رخصت فرما گئے نے. جناب حسن مسند خلافت آئے نے. لوگوں کو جی وقت گزرے ہے, ادھروں اللہ دیاں مرضیاں. حضرت حسن دا لشکر بھی آ رہا ہے, جناب معاویہ دا لشکر بھی آ رہا ہے. دوویں لشکر نہ آمنے سامنے آ کے بیٹھ جاندے نے. یاد رکھے آجے ادھر بھی صحابی دا بیٹا ادھر بھی صحابی دا بیٹا. جناب علی بھی صحابی رسول نے, جناب ابو سفیان بھی صحابی رسول نے, علی دا بیٹا حسن بھی صحابی, حضرت ابو سفیان دا بیٹا معاویہ بھی صحابی. دوویں لشکر آمنے سامنے نے. تے جناب حسن نے انج کی تینا ایک سفید کاغذ لے آئے, ایک قلم لے آئے. تے جناب معاویہ نو ایک خط لکھے ہے, معاویہ رب کو لو ڈر جا, انج کرنا اگر ساڑیاں لڑائیاں ہویاں کافی مسلمانہ دا خون بہ جائے گا. معاویہ انج کر صلح کر لینے تاکہ زیادہ ساڑا نقصان نہ ہوئے. ادھروں خط لکھیا گیا, ادھر امیر معاویہ تک ہجے خط نہیں پہنچیا. تے جناب معاویہ نے کی کیتا, ذہن اندر خیال آیا معاویہ صلح کر لے حسن دے نال تاکہ مسلمان آپس اندر نہ لڑن. اینا بھی ایک سفید کاغذ لے آئے, حالے خط نہیں پہنچے حضرت حسن دا. خط لے کے لکھے ہے, زوئی زیادہ لمبی چوڑی تحریر نہیں. فرمان لگے حسن پیاریا انج کرنا چھاڑ گسا, صلح کر لئیے, صلح کر لئیے, آپس اندر اتفاق کر لئیے. تے میں نیچے اپنے سین کر دیتے نے, جیڑی شرط لکھیں گا معاویہ سر جھکا کے قبول کر لوے گا. خط لکھے آ گیا. جناب حسن امیر معاویہ دے درمیان صلح ہو گئی. میں کیا میرے آقا فرمایا سی اللہ مینو امید ہے کہ میرا بیٹا حسن مسلمانہ دیاں 2 فوجاں دے درمیان صلح کرائے گا. 2 جماعتاں دے درمیان صلح ہو گئی. ادھروں حضرت حسن دے منن والے شیعان حسن جیڑے نے انہاں نے غصہ کر لیا. ایک بدبخت اٹھیا کہن لگا او مومناں نو ذلیل کرن والے حسن ایک ہی کی صلح کر لیا. جناب حسن فرماندے نے لوگوں میں نہیں چاہتا کوئی آپس اندر لڑائیاں ہون, میں نہیں چاہتا کوئی مدینے اندر خون خرابہ ہوئے, میں
मुआविया दे नाल सुलह कर लई है, मैं खिलाफत नू छड़ दिता। लोगो वक्त गुजरदा गया ते इधरों मेरे आका अलैहिस्सलाम दा प्यारा नवासा सैयदना हुसैन इब्ने अली रज़ी अल्लाह ताला अन्हो, इन्हां नू ना यजीद दा खत आया कि ए मदीने दे अंदर वलीद बिन उतबा ए जनाब गवर्नर ने इन्हां नू यजीद ने खत लिखिया कि जनाब मुआविया दुनिया तो रुखसत फरमा गए ने ते यजीद मसनद दे खिलाफत ते बैठ गया। ते इंज करो मदीने वाले को यजीद दे ना दी बैत लई जाए ना। सारे मदीने वाले ने बैत कर लई है। 5 मोतबर सहाबा अब्दुर्रहमान बिन अबू बकर ने, अब्दुल्ला बिन जुबैर ने, अब्दुल्ला बिन अब्बास ने, अब्दुल्ला बिन उमर ने, हजरत हुसैन इब्ने अली, ये 5 सहाबा जिन्हों ने यजीद दी बैत तो इनकार कर दिता। कह लगे असी यजीद दी बैत नहीं करांगे। लोगों गल सुनने वाली है, अब्दुर्रहमान बिन अबू बकर दुनिया तो रुखसत फरमा गए, पीछे 4 सहाबा रह गए ने, हजरत अब्दुल्ला बिन अब्बास, अब्दुल्ला बिन उमर, इन्हों ने यजीद दी खिलाफत नू कबूल कर लिया, ओदी बैत कर लई है। 2 सहाबा बचे ने, एक अब्दुल्ला बिन जुबैर, एक मेरे हुसैन ने, इन्हां यजीद दी बैत तो इनकार कर छड़िया। ते वलीद बिन उतबा कहन लगा हुसैन इंज करना, अज रात तक टाइम यजीद दी बैत कर ले। मेरे हुसैन फरमान लगे सुन ले, तुम मदीने दा गवर्नर है, मैं जदों बैत करांगा सारियां दे सामने करांगा, छुप के नहीं करांगा। रात हो जाती है, मेरे हुसैन ने अपने बीवी बच्चियां नू ले आया, अपने चचा दे बेटियां नू ले आया, अपने भरावां नू ले आया। हजरत मुहम्मद बिन हनफिया जेड़े हजरत हुसैन दे भाई ने कहन लगे हुसैन मैनू दुनिया अंदर तेरे नालों वध के महबूब कोई नहीं। हुसैन मदीने रुक जा, अल्लाह हालात बेहतर कर देगा। मेरे हुसैन फरमांदे ने तू मेरा वीर है, मेरी सलाह करदा पिया, लेकिन मैं इरादा कर लिया मैं मक्के जा के ही रहना। मेरे हुसैन ने तैयारियां कीतियां ने, रातों रात मदीने अलविदा कह दिता, अपने नाने दा शहर छड़ दिता ते मदीना छड़िया, मक्का मुअज़्ज़मा दे अंदर तशरीफ ले जांदे ने ते नाल अब्दुल्ला बिन जुबैर भी ने। ते मेरे हुसैन नु उधरों कूफे अल्लों खाता ने शुरू हो गए ने। ए कूफिया ने मेरे हुसैन नु मजबूर कर दिता, हुसैन कूफे आ जा, असी तेरी बैत करना चाहते हैं। हुसैन असी तेरे बाप अली दे मनन वाले हाँ, हुसैन असी तेरे वीर हसन दे मनन वाले हाँ, हुसैन असी शियाने अलियां कूफे आ जा, असी तेरे हमदर्दा। मेरे हुसैन ने कूफे दियां तैयारियां कीतियां ने। मेरे पैगंबर दे सहाबा अगे बढ़े, कहन लगे हुसैन कूफे न जाए, हुसैन मक्के अंदर रह, कूफे न जाए। हजरत अब्दुल्ला बिन अब्बास अगे बढ़े ने, अर्ज कर देने हुसैन प्यारिया कूफे न जाए, इन्हां कूफे वालियां ने तेरे बाप अली न वफा नहीं की, इन्हां कूफे वालियां ने तेरे वीर हसन दे पैरों चो मुसल्ला कढ़ लिया सी। हुसैन कूफे न जाए। कहन लगे हुसैन प्यारिया अगर मैनू यकीन होवे कि तू रुक जाएगा, मैं तेरे ऊंट दे अगे लेट जावा, तेरा ऊंट मेरे उत्तों गुजरे, मेरिया हड्डियां अलग अलग हो जान, हुसैन कूफे ना जाए। ते बास सहाबा कह लगे अच्छा ऐ शहीद जा रब दे हवाले। ते मेरे हुसैन सोचन लग पे ने, कुछ दिन मक्के रे, कह लगे हुसैन सोचते सही ना, हो सकता है कि साथी ठीक कहते होने, मैं ही गलती ते होवा, मैनू तस्दीक करा लेनी चाहिए। इन्हां की कीता
اپنے پرا چچا دے بیٹے مسلم بن عقیل نو کوفے روانہ کر دیتا ہے، تو جا کے کوفے دے حالات پتہ کر۔ اے مسلم بن عقیل ایک ساتھی یہ بچے نال لے کوفے روانہ ہو گئے۔ کوفے شہر دے اندر پہنچے نے، کوفے والے نے میرے حسین دے نا دی بیعت لینی شروع کر لئی۔ ایک گھر دے اندر میرے مسلم بن عقیل نے جناب پناہ لے لئیے، بیعت ہندی جاری ہے حسین دے نا دی۔ ایک روایت اندر لکھے ہے 12,000 کوفیاں نے میرے حسین دے نا دی بیعت کی تھی۔ ایک اندر لکھے ہے 18,000 کوفیاں نے بیعت کی تھی ہے۔ تے حضرت مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر دے اندر موجود ہے۔ ادھرو جناب کوفے دا گورنر نعمان بن بشیر ہے، یزید نے ابن زیاد نو خط لکھے ہے، میں نو پتہ چلے ہے کہ آل نبی تے حضرت حسین نو کوئی روکیا نہیں جا رہا۔ ابن زیاد انج کرنا نعمان بن بشیر نو معطل کر دے، خود جا کے کوفے دا گورنر بن جا۔ ہن بیک وقت اے ابن زیاد بے ایمان بصرے دا گورنر بھی ہے تے کوفے دا گورنر بھی ہے۔ انہیں کی کیتا آیا آ کے نا قصر خلافت اندر بیٹھ کے بڑے بڑے لوگاں نو جمع کیتا، کہن لگا خبردار جن حسین دے نا دی بیعت کیتی ہے اپنی اپنی بیعت توڑ دوے ورنہ اچھا نہیں ہوئے گا۔ 18,000 دے وچوں 4,000 رہ گئے۔ اور ایک کوفہ او شہر ہے، میرے آقا فرمایا سی کوفی لا یوفی، کوفی وفادار نہیں ہو سکتے، انہاں ہر دور دے اندر بے وفائی کر کے دکھائیے۔ 4,000 رہ گئے۔ ادھرو ہانی بن عروہ نو گرفتار کر لیا جاندا ہے۔ ابن زیاد کہن لگا ہانی انج کرنا مسلم بن عقیل نو ساڈے حوالے کر دے۔ ہانی بن عروہ کہن لگے ابن زیاد سن لے میں مر جاواں گا، نبی دے نواسا رسول دے سفیر نو تیرے حوالے نہیں کراں گا۔ سارے پیڑے نہیں ہوندے وچ چنگے بھی ہوندے نے۔ ابن زیاد نے حکم دیتا ہانی بن عروہ نو قید کر دیتا جائے، انہاں نو گرفتار کیتا گیا، قید کیتا گیا۔ ادھرو مسلم بن عقیل بھی گرفتار ہو گئے۔ آگے ابن زیاد دے سامنے انہاں دوواں نو ایک ہی کمرے اندر بند کیتا گیا تے کہندے نے اے ہانی بن عروہ دے رشتہ دار کوئی 10,000 بندہ کٹھا ہو کے آیا، انہاں آ کے کثرت خلافت دا گھیرا پا لیا۔ کہن لگے ابن زیاد ہانی بن عروہ تے مسلم بن عقیل نو رہا کر دے۔ ادھر ابن زیاد نے حکم دے دیتا کہ دوواں نو چھت تے لجا کے قتل کر دیتا جائے، دونوں دیاں گردناں تن تو جدا کر دیتیاں جان۔ انہاں ظالماں نے ہانی بن عروہ نو بھی لیا، مسلم بن عقیل نو بھی نال لیا ہے، جا کے چھت تے انہاں نو قتل کر کے تے لاشاں باہر سٹ دیتیاں نے۔ تے اے جڑا 10,000 دا لشکر آیا اے ویکھ دے واپس چلے گئے نے۔ او پتہ چلیا ظالم آئی قتل کروان سن، اے وفا کرن نہیں آئے۔ ادھر مسلم بن عقیل بھی شہید ہو گئے نے۔ شہید ہوندے آندے ایک گل کر گئے نے، کہن لگے آ میرا ایک کھاتے اے میرے پرا حسین نو پہنچا دیو۔ حسین کوفے نہ آئیں، کوفے والے نے بے وفائی کر دیتی ہے، کوفے والے کدی وفادار نہیں ہو سکتے۔ تے حضرت رات دا ٹائم ہویا، مسلم بن عقیل دے چھوٹے چھوٹے بچے انج کوفے دیاں گلیاں اندر لگے
लगे फिरदे ने। एक ईसाई आया, काफर आया, उन्हें वेख्या पता नहीं किदे बच्चे ने, कहन लगा ओ बच्चेओ कित्थों आए हो ते किधर जाना जे? ते आंदे ने असी इब्ने अकील दे हाँ बेटे, असी इब्ने अकील दे हाँ बेटे, नहीं कोई सानू मक्के पहुंचान वाला, कोल अम्मी भी नहीं, कोल वीर भी नहीं, नहीं बाप कोई मोढियां ते चान वाला। उधर मक्के अंदर मेरे हुसैन ने तैयारियां कर लियां कूफे जाम दियां। ए तकरीबन 72 ते मुश्तमिल काफला कूफे दे सफर ते रवाना होया। रस्ते दे अंदर एक बंदा मिलिया, मेरे हुसैन फरमांदे ने ए ते दस मैनू कूफे जाना चाहिए कि नहीं? ओ कहन लगा हुसैन अगर सच पुछदा कूफियां दे दिल तेरे नाल ने, उन्हां दियां तलवारां यजीद दे नाल है। हुसैन कूफे ना जाई, खबरां मिलियां मुस्लिम दिन अकील नू शहीद कर दिता गया। सहाबा कहन लगे हुसैन रुक जाओ, कूफे ना जाओ। मेरे हुसैन ने भी वापसी का इरादा किया कि मैनू वापस जाना चाहिए। तो मुस्लिम बिन अकील दे बेटे कहन लगे साडा बाप शहीद हो चुके हैं, असी वापस नहीं जाना, असी कूफे जावांगे, अपने बाप दा बदला लवांगे। मेरे हुसैन फरमांदे ने भतीजिओ अगर तुसी जाओगे तो मैं मक्के रह के की करना, मैं भी तुहाडे नाल ही चलांगा। हुण मेरे हुसैन ने कूफे दियां तैयारियां कर लईयां, कूफे दा सफर शुरू होया। ते जनाब एक गल इत्थे याद रखिया जे, एक पासे कूफा है, एक पासे दमिश्क ते करबला दा मैदान कूफे दे रस्ते अंदर नहीं बल्कि दमिश्क दे रस्ते अंदर है, और दमिश्क दे अंदर यजीद मौजूद है। मेरे हुसैन कूफे दे सफर ते रवाना होए ने। उधरों इब्ने ज़ियाद ने अमर बिन साद नो रवाना कर दिता। इन्हां आके मेरे हुसैन दा कूफे वाला सफर रोक लिया ते करबला दे मैदान च हुसैन इब्ने अली आ गए ने। पहुंचे करबला, एक चिटियल मैदान है। पूछया ए केड़ी जगह है? दसिया गया ए करबला दी जमीन है, मुसीबतां वाली परेशानियां वाली जगह। मेरे हुसैन फरमांदे ने अल्लाह अपने हुसैन नूं मुसीबतां तो बचा के रखे। पड़ाव कर लिया जांदा, खैमे लगा ले जांदे ने। ते अमर बिन साद कहन लगा, अमर बिन साद है कौन है? मेरे नबी दे सहाबी हजरत साद बिन अबी वकास रजी अल्लाह ताला अन्हो। ये कौन सहाबी ने? बड़े तीर अंदाज ने। मेरे आका फरमाया सी साद इरमी, साद इरमी या साद, ऐ साद काफरां वाल होर तीर बरसा, होर तीर बरसा। फिदा का अबी व उम्मी, साद तेरे तो मेरे वालिदैन कुर्बान। इन्हां दा बेटा है अमर बिन साद आया, इन्हें मेरे हुसैन नू घेरे च लै लिया। ते मेरे हुसैन फरमांदे ने अमर गल वे तीन शर्तां ने मेरियां, या मैनू वापस मक्के जान दे, या मैनू किसी ऐसी इस्लामी रियासत ते भेज दे जिथे जाके मैं अल्लाह दे रस्ते अंदर जहाद करा ते जामे शहादत नोश कर जावा, या इंज कर मैनू यजीद दे दरबार अंदर लै चल, जेड़ी गल होई उथे बह के कर लवांगे। अमर बिन आस ने समझा कि नवासा रसूल नरमी करनी चाहिए, गल मन लईए। उधरों इब्ने ज़ियाद नू जाके आख्या हजरत हुसैन ने तीन शर्तां रखियां। इब्ने ज़ियाद कहन लगा ठीक है, हुसैन ने अपनी गलती मान ली है, लड़ाई तो बगैर सुलह हो गई है। एक लागे मलऊन बेईमान शिमर बैठा है, कहन लगा उबैदुल्लाह बिन ज़ियाद नो, कहन लगा इब्ने ज़ियाद गल सुन ले, अगर हुसैन
یزید کو چلا گیا انہاں دی صلح ہو جانی ہے تے یزید نو پتہ چل جائے گا کوفیاں خط لکھ کے بلایا انج کر اینو کربلا دے میدان تے قتل کر دے یاد رکھیا جے ہمیشہ حکومتاں نو انہاں دے وزیر ہی مروان دے نے ہمیشہ اسلام نو اپنے نے نقصان پہنچایا تے میرے حسین نو جدو اے گلاں ابن زیاد دے سامنے رکھیاں گئیاں ابن زیاد کہن لگا تیری گل ٹھیک ہے انہیں عمر بن سعد نو خط لکھ دیتا ہے تو اوتھے بہ کے حسین نہ پیار محبت دیاں گلاں کردا پیا انج کر جنگ شروع کر دے لڑائی چھیڑ دے رات دا ٹائم ہے رات دا سرناٹا میرے حسین انج نیویں پا کے زمین تے بیٹھے نے تے ارلا کولو دعا کر دینے پہ تے اکھ کھلی اچانک اونگا گئی تے کہن لگے زینب گل لے وے انہیں خواب اندر نانا جی ملے نے کہن لگے نے حسین ملاقات دا وقت قریب ہے صبح ہوئیے 9ویں محرم دا دن نے میرے حسین اپنے خیمے چو باہر آئے نے آ کے کہن لگے کوفیو گل سن لو میں آپ نہیں آیا آویکھو فلان فلان دا کھاتے مینوں تساں بلایا ہن تسی میرے خون دے پیاسے بنے بیٹھے ہو او کوفیو ایک گل تے دسو کھاں کیا میں اوہی حسین نہیں کہ جدوں مینوں پیاس لگدی سی میرے آقا اپنی زبان میرے منہ اندر باندے تے اللہ میری پیاس نو دور کر دیندے سن او کوفیو کیا میں اوہی حسین نہیں جنہیں بارے میرے آقا نے فرمایا سی لوگوں حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے کچھ تے حیا کرونا میرے حسین دیاں اے ساریاں گلاں سیدہ زینب نے سن لیاں اچانک چیخاں دی آواز بلند ہوئیے میرے حسین فرماندے نے زینب گل سن لے اگر میں شہید کر دیتا جاواں اگر میں کوفیاں دے ہتھوں مار دیتا جاواں زینب اپنا گریبان چاک نہ کریں زینب اپنے رخساراں تے اپنا رخسار نہ پیٹیں زینب اپنے وال نہ کھینچی اے میری بہن صبر کر کے دکھانائیں لوگوں دیکھو تے سینا حسین ابن علی انج کوفیاں دے نال مخاطب نے تے کہندے نے لوگوں میں اوہی حسین میرے آقا فرمایا سی حسن تے حسین دنیا در میرے دو پھول نے جنہ میرے نہ نواسیاں نو ستایا انجیے جیویں میں محمد مصطفیٰ نو دکھ دیتا حسن تے حسین جنتی شہزادے حسن تے حسین شہزادے نے سونے میں پاک نبی دیاں اکھیاں دے تارے حسن تے حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے کمبا قبیلہ کر قربانی تن من اپنے دین توارے تے پاک نبی دی گودی چ بہ کے کیتے اونا خوب نظارے علی حیدر دے دل بر جانی علی حیدر دے دل بر جانی پاک نبی دی سونی نشانی سیدنا افضل فاطمہ جائے سیدنا افضل فاطمہ جائے پاک نبی دے لاڈ دھلارے انج کوفیاں دی فوج دے سامنے ایک پاسے یزید دی فوج حضرت حسین کھڑے نے کہنے لگے جنگ شروع کر دیو جنگ شروع ہوئی میرے حسین دے چھوٹے چھوٹے بچے شہید ہو رہے نے قاسم حضرت حسن دا بیٹا کہنے لگا چاچا مینوں اجازت دے میں جا کے نہ لڑاں
میرے حسین فرماندے نے قاسم بیٹا تو میرے برا حسن دی ایکو ایک نشانی ہے، میں نہیں چاہتا تم ہی قتل ہو جائے۔ کہن لگے چاچا گل لے وے کل نو رب دے دربار اندر اگر میں بھی شہید ہو گیا تے تواڈے ساتھیاں اندر قاسم دا نام آ جائے گا، کتے میرا باپ حسن نہ کہہ دے قاسم ساری حسین دی اولاد شہید ہو گئی ہے، تو اپنی جان کیوں نہیں قربان کی تھی؟ حضرت قاسم آئے نے شہید ہو گئے نے، میرے حسین نے قاسم نو اپنی تلیاں تے اٹھایا خیمے اندر لے آئے نے، ایک چھوٹا جا بچہ علی اصغر نام ہے میرے حسین دا، اینو پکڑے ہے ایک ظالم نے برچھی دا نشانہ مارے ہے، علی اصغر دے حلق دے اندر آ کے لگا انج خون دا ایک فوارہ نکلے ہے، میرے حسین نے انج خون اپنی تلیاں تے لیا آسمان دی طرف سٹھے ہے، عرض کر دینے عرش والے ربا حسین دی آخری نشانی ہے، اللہ میں آوی تیرے دین تو قربان کر دیتی ہے۔ ایک ظالم اگے بڑھے ہے، انہیں آ کے میرے حسین تے حملہ کیتا ہے، حضرت حسین دا ایک بازو الگ ہو گیا ہے، کہندے نے تقریباً 43 نشان نے نیزے آندے، 34 نشان نے تیر آندے، تلواراں دے نشان الگ نے، میرے حسین صبر دا دامن نہیں چھڑیا، لڑ دیاں ایک زور دا جناب وار کیتا ہے، شمر نے کیتا ہے یا ابن زیاد دے کسے ساتھی نے کیتا ہے، میرے حسین دی روح قبض ہو گئی، زمین تے ڈگ پیندے نے، انا للہ و انا الیہ راجعون، انہاں ظالمانوں ہجے بھی سکون نہیں آیا، پتہ نہیں کیویں دے بے ایمان اے مسلمان سن، ادھر حسین ابن علی شہید ہو گئے نے، ایک بے ایمان اگے بڑھے یزید دی فوج دا، کنی نفرت دے دل دے اندر، انہیں آ کے اپنا کھنجر نکالے ہے، میرے حسین دی گردن تے چلا دیتا ہے، گردنوں الگ کر دیتا گیا ہے، انج سر حسین اٹھایا گیا، نیزے تے رکھیا گیا، ابن زیاد دے دربار اندر لے آئے نے، تے آ کے سامنے پہ آئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، صحابی رسول نے اتھے موجود نے، زید بن ارقم بھی موجود نے، ابن زیاد اگے بڑھیا، انہیں آ کے اپنی چھڑی حضرت حسین دے نک تے لائی، اور ایک دوسری روایت ہے کہ انہیں اپنی چھڑی زید بن ارقم فرماندے نے، انہیں اپنی چھڑی حضرت حسین دے ہونٹاں تے لائی، تے حضرت زید بن ارقم فرمان لگے او ظالم روک جا، انہاں ہونٹانوں بوسے دین دیا میں آمینہ دے لال نو ویکھے، اینی گل کیتی پیچھے ہٹ گیا، کہن لگا واقعی خوبصورت چہرہ، ادھروں وقت گزردا گیا، لوگوں دیکھو قاتلین حسین دا انجام کی ہویا ہے، مفسرین نے لکھے ہے، پھر او بھی وقت آیا ہے، ابن زیاد دا سر جڑا لتھا ہے، جامع مسجد کوفہ دے سین اندر پہ آئے، لوگ کہندے نے او آ گیا، جدو نظرہ اٹھائیاں گئیاں، کہندے نے بہت بڑا ایک سپ آیا، ابن زیاد دے نک چو داخل ہویا، کنہ چو نکلے ہے، کدی منہ چو نکل دا، 3 مرتبہ انج ہویا، لوگ کہن لگے اس ساری سزائے تے نواس رسول نو شہید کرن دی سزائے، اس واسطے لوگوں جنہ میرے حسین نو شہید کیتا ہے، اللہ دنیا اندر انہاں نو عبرت دا نشان بنا دیتا ہے۔ آج لوگ کی پوچھ دینے لو جی تواڈا کی موقف قاتلین حسین دے بارے، اور لوگوں سن لو میرا اوہی موقف ہے جو بی بی ام سلمہ دا سی، جدو میرے حسین دی خبر پہنچی ہے، فرمان لگے اللہ جنہ تیرے حسین نو قتل کیتا، اللہ انہاں تے دنیا اندر لعنتاں برسا، جیڑے اس قتل چے شامل ہوئے نے انہاں نو بھی اللہ عبرت دا نشان بنا، اللہ جیڑے شہادت تے خوش ہوئے نے انہاں نو بھی عبرت دا نشان بنا،
لوگوں مینوں کوئی ضرورت نہیں کسے یزید دی حمایت دی، میری محبت حسین واسطے، میرا پیار حسین واسطے، میرا جینا حسین واسطے، میرا مرنا حسین واسطے۔ اسی تے دعا ایک کر دیاں، اللہ زندہ رکھی عظمت صحابہ بیان کر دیاں، زندہ رکھی اللہ زندہ رکھی محبت اہل بیت اندر زندہ رکھی اللہ زندہ رکھی محبت صحابہ اندر زندہ رکھی اللہ کل قیامت نو موت آئے تے تیرے نبی تے آل دے نال محبت کر دیں موت آئے۔ یاد رکھیا جے جنہیں بھی اہل بیت دے نال بغض رکھے ہے اللہ نے دنیا اندر انہوں ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما ایک بندہ آیا عراق دے علاقے چو آ کے کہن لگا اگر مکھی حرم دے اندر مر جائے ایدی کی سزا ہے؟ فرمان لگے ظالمو تسی نواز رسول نو شہید کر دیتا ہے، آ کے مکھی دے مسئلے پوچھ دے پے ہو، تو انو حیا نہیں ہوندہ۔ اس واسطے لوگوں محبت کرنی ہے اہل بیت دے نال، نبی دے نواسیاں دے نال۔ کیوں؟ اگر نبی دے نواسیاں دے نال، نبی دی آل دے نال محبت نہ ہوئی، انسان جنہیں بھی نیک عمل کر دے اللہ انو تباہ و برباد کر کے رکھ دے گا۔ اللہ کو لو دعا ہے اللہ قرآن و سنت عمل کر کے زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ صدقہ